کل بندہ ہک فون تے بیلی بنیا اے، اللہ جاندا سوہنا اینڈ اے۔ پہلا میسج کیتا سا آئی لو you, مڑ فوٹو کیتا سینڈ اے۔ میں ویکھ کے ہو بے ہوش گیاں، اس بشر دے نک دا بینڈ اے۔ نالے آہدا اے اپنے لگدیاں نوں، میرا راضی بیسٹ فرینڈ اے۔ بندے بیلی نیں اج کل مطلب دے، سینے ہر نوں لا کے ڈٹھا اے۔ تے ہر بشر نوں اپنے جگر وچوں اساں خون پیوا کے ڈٹھا اے۔ تے کوئی بھیڑ چ راضی کم نہیں آیا، ہر سجن ازما کے ڈٹھا اے۔ نفع کجھ نہیں بچیا سنگتاں چوں، سارا گھر لٹوا کے ڈٹھا اے۔ بندہ اگلا جے تائیں مخلص رہے، میں وی مخلص نرم مزاج ہاں۔ جیہڑا کردا عزت کرا لیندا اے، کیہڑا کہندا میں محتاج ہاں۔ نسلی انسان نوں دل دی شاہی تے ساری عمر کراندا راج ہاں۔ بد نسلیاں نال عثمان میں فالتو ہک پل نہ کردا بھاج ہاں۔ جگ سارا سٹن دی کوشش اچ میں بغض دے سوٹے چا کے، تاں وی میں بندے حوصلہ نہیں ڈھایا، اگاں رکھن پیر ودھا کے۔ کر راج لیا مخلوق دے دل تے، گلاں سچ عثمان سنا کے۔ ڈاڈھا شکر گزار ہاں رب سائیں دا، جس رکھیا برہم بنا کے۔